میرا آدم منہ چومے سے حسین ویر میں کو اکبر جیندہ ملا چا سیدہ دے وعدہ کرے نا تے کو اکبر جیندہ ملے سا بھیڑ دے نال وعدہ کر کے تو رہے ڈٹھا نے ایک فقیر ہے میدان جڑا سر کاسا مار کے دو دے ہے جوان آدھو دے ہے جوان میرا امام دے فقیرہ تو ہی کوئی جوان بنی بتائے اے آدھے میڈا نا سیدہ دے روندہ کیوں آدھے چاہیدہ ہاں سونا اور جوانی ہمارے حوصلے نہ لوگے دے زندگی ہوئی میرے امام دے نشانیاں ملا ہی تو جوان ہمائے ودا دولے دا میں کھلم دا نہیں فقیرہ دے سمجھ دھوڑے دا سوارا اور سکتین بھائی زندگی ہوئی دے لاکے نا سمجھ دھوڑے دا سوارا تیرے امام بیت فیضموں کر کے دے میں رکاب ناپ کے چڑھایا فقیرہ دے تاکل حدت ولی ہوئی سیادہ دے پھپیاں والے دیا رہی ہے جوانی دی جوان گئی فقیرہ دے میری کھائے والے نالو جنگ کرے دارنگے ہی کا تظاہر تھائے چاہے ہاتھ جنور بھی چمک نکلیے چاہے آسمان نال ڈکر کھا دیے میرا شوق و دے جندہ ہاتھ پہ در سوڑے اللہ جوڑے آپ کے در سنا ہو سی حقل ماری واجوان عجیلی آلے محمد مصطفیٰ دوائی در حکماری آمڑا سوڑا چہرہ کبھے کھلی کھائیوان فقیرہ لے کوئی سخی جیودہ پترا میرے پاس گھوڑے دیوان مڑے دائے ایک کارد نقاب لہے دائے چنہ میرے نال ہے میری جے کلسیاں پھر میں گھروتا چوئے میرے پاس میری ودھار کے دے چاچر راجی راجی نے ایک ہی دے دیکھ کھڑا بھی مدینے رہ گئی جری آدھی اکبارا میں تری دیوار بھیرا جری آدھی نوکرا پڑھور کرو حوصلے نال جری آدھی اکبارا بابا کھارے چاری چارے پوے نوکرا جواری ہمارے بابا شیر پاوی پاگھنے بابا پلو بابا کھارے چاڑی چڑھ پوے جدہ پلو دا ٹائم آوے نا کہیں تو نہ بتاؤں میں اے بیمار بھیڑ داک میں اور میرے پاس دیکھ سیدہ دیو میڈا دے بھئی او میڈا دیجی خان دا غیرت مند مومنہ جس انداز سن سے سیدہ کو سنے سی میرے پاس سے دیکھیں کڑانگیاں کا جو میری مجلس بڑا اپنی قبر سوار ازادار پیو دا پترا تو میرے پاس سے دیکھ حسین کو مخلص رو زندگی دا کوئی پتہ نہیں سیدہ دے میڈا کیا کھنے او میڈا فقیرہ دے جو او تے ڈہا تا میں تیرے نال رس پیاں سیدہ دے کیوں رس پائیں آدھے جوان کو ہاتھ چھوڑائی کی ہونیاں پیویں اپنی جان مجھے بتائیں سیدہ دے کیا کرا مجبوری ہے نانے دا دین نہیں بچنا جنہ نانے دا دین دنا میں پہلے کانی کھیٹی کھڑا امام دے قدمہ تے جھڑ پائے آدھے تو جو آدھے نانے دا دین نہ بچنا تو کوئی حسین ہے سیدہ دے کیا اللہ ہو غریب مایا سیدہ دے کیا اللہ سیدہ دے کیا اللہ آلیہ دویر مایا اوکے تے بہمیں سوچے جوانو کجا امام اکبر دی آج دے آیا ہے روز کیا دن اکبر گوہی دے اور فقیر نہیں مرے گا پیاز دو وجہ اکبر اکبر دے ہوٹ مطورے کھین آواز نہیں نکلی سیدہ دے بس بابا آؤ